اچھا بھی مار کا ذرا غور نال سنا ہے گال مار کا سنا ہے ذرا چاہتے مکھن دی گال ہاں جی جناب بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم دوستو سب تو پہلے مکھن خان راجن پوری دا سلام قبول کرے سو دوجے نمبر تے جڑی ویڈیو دے نال مسٹیج کیتی پیا اے ویڈیو تساں حکیم صاحب دی بنتے آخر تک دیکھو اون دے اینڈ وچ بالکل آخر وچ اینڈ حکیم صاحب کو دھمکی دینا پے تو چپ کرتے اپنا گھوٹا ویچ نہ تے تیرے مشیناں بھی غائب تھی ویسن تو بھی انچے پاسے غائب تھی ویسے جو لبھن وچ کہنا ہو سے تا حکیم نال میں بعد وچ گل کرساں میں اپنے ورثہ کو آگاہ کرنا چاہنا اپنے بھیراویں کو برادری کو اپنے والدین کو رشتہ داراں کو اپنی پوری قوم کو اگر میرے اتنے وعدہ گھاٹا میں مریض ونجا ٹھکیج ونجا اغوا تھی ونجا غیب تھی ونجا تا اوندا ذمہ دار اے حکیم ہو سوے حکیم شہزاد ارئی ولد خدا بخش ارئی افسوچ آباد اوندا ذمہ دار اے ہو سوے اسی دے نال ہی تساں مطالبہ کرنا ہے شکریہ مار کا گال ہے یہ جڑا کچھ آدھا پہ شودا آدھا ٹھیک پہ این دے مگر لگی ودی علیزے سار ٹک ٹاکر اوہی کو اغوا کرامنا چاہندی ہے میرا قسم نال کوئی قصور کہ نہیں میں تو صرف این دی جڑی گھوٹے والی دوری ہے نا میں تو اوندا عاشق ہاں جیڑے جہاڑے میری نیت نے کتے بدلی اے میرے خلاف ویڈیو کھڑا بنے دے میں این دی دوری چوری کرامنی ہے تے این دی دوری واسطے بندہ میں لب گدے دوری چاچا مکھن تیڈی تے ڈنڈ کا ای بندہ جاتے وچ مجون بناونی ہے اساں تے اساں پورے سارے افسراں کو سارے دوستوں کو ونڈاونی ہے کیویں بھائی اے ٹھیکا تو گھندا پے بالکل اوکے این دی دوری چاہ سے تو چاچا تو اپنی دوری دی راکھی کر باقی تیرے پلے کشا کیا نہیں تیری کل کائنات تیری دوری ہے اساں تیری دوری جڑی نا چوامنی ہے اساں تیری دوری تے عاشق ہیں تیری دوری تے گرم ہے بس تو جڑا اتھا سیکورٹی گارڈ بھی لا بندوق والے بندے بھی لا تیری دیکھو جی گھوٹے والے بندے کول بھی کیا ہوندے اون دی دوری چاہ ونجو دی کہانی ختم تو سارا دشمنی کھڑا کرے اساں تے کو کیا چوانے تو سیکنڈ ہینڈ بندہ کہیں کھاتے دا کیا نہیں تے گال میں دی بیا ساری اکھ جڑی ہے نا او ایما ٹکی کھڑی ہے تیری دوری دے تیری دوری نہیں بجدی ہاں ڈنڈا ہے پیا بالکل بہترین ڈنڈا بہترین دوری تیری ڈنڈا ہی بندہ دا ٹھیکا میں دے بیٹھا ہوں تو قابو تھی